جی، سب دوستاں نوں السلام علیکم۔ اوہ شعر یاد آ گیا جس ویلے ایتھے آیا میں، پنڈوں چڑھدے دکھن گٹھ دے اتے، باہر وارے جھگی دے لگم لگی۔ ہر دم شوق سجن دے اندر رہی اے بولدی اُبھی تے اوہ غماں دی گھگی۔ اوہ توڑوں مرض پرانی کر چھڈی سو جند پُگی۔ اوہ جس نوں سُجھی اوہ قصور مندا، اوہ آساں والی کھیتی اوہ تیری نہ اُگی تے چڑیاں چُگی۔ دو شعر نیں شہر خموشاں دے حوالے نال۔ بدو جی، جتھے لگے ہو اوتھے ہی لگ جاؤ سو۔ او شہر سجناں دا بھاویں دور ہووے، اج اوہناں دا باغ واہی بکھا کھڑیا ہوں کھوہ، درد جنہاں دے وگدے نئیں، اوتھوں خودی دی آواز نئیں وئی آ سکدی۔ اوتھے ہی، اوتھے ہی۔ اوتھوں خودی دی آواز نئیں وئی آ سکدی، ڈھول عشق دے جتھے پئے اوہ وجدے نئیں، اوس اگ تھیں دوزخ دی وئی اگ ڈردی۔ اوس اگ تھیں دوزخ دی وئی اگ ڈردی، طلبگار عاشق جیہڑی اگ دے نئیں، قصور مند اوہ جل گئے اوہ وانگ دیوے۔ قصور مند اوہ جل گئے نئیں وانگ دیوے، دیوے تاں اج قبراں تے بلدے نئیں، اوس شہر خموشاں دے وئی وچ جا کے۔ اوس شہر خموشاں دے وئی وچ جا کے میری ہو کے جان حیران ویکھے، اوہ کجھ اچیاں عمارتاں وئی گچ چونے۔ کجھ اچیاں عمارتاں وئی گچ چونے، کوئی کچے وچ بہت مکان ویکھے، اوہ کئیاں دے اچے سٹے رو بتھیرے ہوئے۔ ہاں۔ کئیاں دے اچے سٹے رو بتھیرے ہوئے، کئی ہو کے صاف میدان ویکھے، اوہ کدھرے دیوانہ بتی نہ وئی لو لگدی۔ کدھرے دیوانہ بتی نہ وئی لو لگدی، کدھرے جگدے شمع نئیں اوہ دان ویکھے، اوس شہر دے گیا میں وئی وچ جدوں۔ گیا اوس میں شہر دے وئی وچ جدوں، مٹے گل دے نام نشان ویکھے، اوہ جیہڑے اک پھل وی نہ چک وئی سکدے سن۔ جیہڑے اک پھل وی نہ چک وئی سکدے سن، پئے اوہناں تے بار طوفان ویکھے، کون وئی شاہ تے کون وئی غریب یارو۔ بلو جی تے جوڑی کر کے مارو سو کہ۔ کون شاہ تے کون وائی غریب یارو اوتھے۔ کون شاہ تے کون وائی غریب یارو اوتھے۔ کوئی نہ کر وے دھیان ویکھے، کردے ظلم غریباں دے نال آئے۔ تیرے کولوں نئیں حسن دا مل پینا، کر او عقل سیانیا بھل نہ ای کریے، دو جہان وی او اک پاسے۔ کریے دو جہان وی۔ اک پاسے او پیندا یار دے جلوے دا مل نائیں، او لوکی آہدے سراندی او یار ملدے۔ لوکی آہدے سراندی یار ملدے، او ایتھے سراں دے بننے پل نائیں، او ایتھے او دلاں دی لوڑ اے قصور منداں۔ ایتھے دلاں دی لوڑ اے قصور منداں، او دل دیونے دی ایڈی کھل نائیں، او توں تے آیا سیں لال خریدنے نوں۔ ایہہ 1400 سال ہویا، 1400 سال ہویا مولا علی باجھوں نعرہ کسے نے کسے دا ماریا نہیں۔ تے ٹکر کفر اسلام دی ہوئی، جس دم علی باجھ کو حلقوں پار سدھاریا ای نہیں۔ واہ جی واہ۔ تے جتھے پئیاں بھیڑاں نبیاں وی علی باجھوں ہور کسے تائیں ونگاریا ای نہیں۔ نعرہ علی دا مار میدان آ جے، قصور مند او بندہ کدے وی ہاریا ہاریا ای نہیں۔ بڑا پیارا شعر بابے ہوراں دا مینوں یاد آ گیا اے۔ بندہ میں وی ان گھڑ جیہا ای آں، باقی گل ساری تہاڈے کولے۔ ایہہ شکلوں شیخ درویش تے بگھیاڑ نیتوں سرکار۔ شکلوں شیخ درویش تے بگھیاڑ نیتوں۔ او توبہ اللہ، ایڈا وی ہیر پھیر ہونا۔ او سخی داتیاں وانگ تیرا ظاہر دسے، او باطن ٹکر نہ وچ چنگیر ہونا۔ او ایہو وچ ساڈے وڈیاں حامیاں نیں، ایہو وچ ساڈے وڈیاں حامیاں نیں۔ اوئے ہونا گدڑ تے وکھالا شیر ہونا۔ او قصور مند توں ڈر جا رب کولوں، ایس دنیا تے آون نہیں فیر ہونا۔ آ بابے ہوری آہندے نیں، بڑا حیران آ انسان تے ایس گلے، ماری مت کی اے منیا بتیاں نے۔ واہ جی واہ۔ تے سب کجھ جان کے لمی تان سوہنا، لڑی غفلت دی وچ پروتیاں نے۔ تے تیریاں کیتیاں ای ہونا پیش اگے، دینی ڈاہ نہیں عذر دیاں بتیاں نے۔ ایہہ پڑھدا کلمے لے ڈھک قصور مندا، نہیں تے تیرے ہڈ دھرونے سن کتیاں نے۔ اگے آہندے نیں وی اگے بھور تے بھونڈ دی کی وقعت، اگے بھور تے بھونڈ دی کی وقعت، بگھیاڑ اگے دلیریاں جڑاں کی۔ ایہہ بڑی وتھ دوانے تے تمے دی اے، ریساں نال خربوزیاں چبڑاں کی۔ ایہہ نھیرے دے بڑے دلیر، سورج دے سامنے آ کے کھولنی اکھ چمگدڑاں کی۔ او چوہے بلی دے نال مراد قصور مندا، شیراں نال مقابلہ گدڑاں کی۔ آہائے۔ ہاں بلو جی۔ خوشی باجھ نہ لباں اتے وئی آن آسے ہوں دکھاں باجھ نہ رونے، او روئے جاندے او درداں باجھ نہ کالجے وئی چھیک ہوندے۔ درداں باجھ نہ کالجے وئی چھیک ہوندے، ہوں چھیکاں باجھ نہ موتی پروئے جاندے، پتر ہوون تے جگ تے او نہ رہندے۔ واہ جی مولوی صاحب۔ پتر ہوون تے جگ تے وئی نہ رہندے، پیسے نال نہ دھوونے او دھوئے جاندے، دُدھاں باجھ نہ کھیر روتاں پکے۔ دُدھاں باجھ نہ کھیر وئی تواں پکے، اوں جاگاں باجھ نہ دُدھ جموئے جاندے، بلداں باجھ نہ جاون او کھوہ گڑے۔ بلداں باجھ نہ جاون او کھوہ گڑے، اوں کھیتاں باجھ نہ بیج او بوئے جاندے، کرماں باجھ نہ کھیڈدے وئی لال چولی۔ کرماں باجھ نہ کھیڈدے او لال چولی، چول پا نہ جھول جھلوئے جاندے، تیغاں باجھ نہ جاون میدان جتے۔ تیغاں باجھ نہ جاون میدان جتے، پائیاں باجھ نہ چھون او چھوئے جاندے، مجھاں باجھ نہ پچدے او رج کسے۔ ایہہ مجھاں باجھ نہ پچدے رج کسے تے پیڑاں باجھ نہ سجن ٹوئے جاندے۔ او موتاں باجھ نہ قبریں ہون واسے، اکھیں ویکھے نیں اوتھے کئی موئے جاندے۔ او قصوراں باجھ نہ بندہ قصور مندا، او رب باجھ نہ عیب لکوئے جاندے۔ بڑا ٹھکیا موڑیا او کئی واری دلا، دور ہوئے سو اسرار کولوں میں، او میں دی بکری دا پٹ کلا۔ آہا، واہ جی واہ۔ میں دی بکری دا پٹ کلا، لینا کی آ ایس انگار کولوں، کر کے خودی تے رہنا نہ او خودی ہووے۔ کر کے خودی تے رہنا نہ او خودی ہووے، فائدہ ککھ نہیں ایس انگار کولوں، رب اوئے انہاں دے نزدیک قصور مندا۔ رب انہاں دے نزدیک قصور مندا، جیہڑے دل روشن استغفار کولوں۔ او جی آخری شعر نیں سائیں سردار صاحب دے دو فرمائشی۔ ایہہ چھیڑو حق دا آ جائی نظر کدھرے تے دلا ڈنگرا اوہدی پناہ لے جا۔ چھیڑو حق دا آ جائی نظر کدھرے، دلا ڈنگرا اوہدی پناہ لے جا۔ او راہی ہے جے عشق دے سلسلے دا، کسے کامل تھیں راہ لے جا۔ او سڑ گئے نیں جے نصیب تیرے، ایہہ فانی زندگی آ کم دے وی ساہ لے جا۔ او ایتھے آؤن دی وی سردار تاں عزت، او ایتھوں جان لگیاں واہ واہ لے جا۔ آخری شعر۔ ایہہ زاہداں صوفیاں دا بڑا نی رب سجن۔ ایہہ زاہداں صوفیاں دا بڑا نی رب سجن، تے دشمن نہیں شرابیاں تے بھنگیاں دا۔ اوس ذات بے نیاز دے راز نوں کون جانے، بندہ قید اے مذہباں دھڑے بندیاں دا۔ تے کوجھیاں مندیاں دا او آپ وارث۔ ایہہ طلبگار اے بندہ چیزاں چنگیاں دا، مولا ہر دے سنگ قصور مندا، بندہ دیندا سنگ اپنیاں سنگیاں دا۔